کھیتاں وچ، لویاں وچ، سکیاں روٹیاں توں، چھان بورے توں۔ او بھائی، کوئی لویا شویا، کوئی چیز ڈبہ ویچنا ای؟ کوئی نہیں ویچنا۔ اللہ سوہنیا، کوئی دیہاڑی۔ اوئے، اوئے بوتلاں۔ اوئے واہ، واہ، واہ۔ اوئے دو۔ اوئے ہک ہور مل گئی۔ او شکر ہے میرے مالکا۔ اوئے اج تاں مینوں لگدا ہے ایتھوں ہی ساریاں بوتلاں لبھن ڈئیاں۔ اوئے میری دیہاڑ ایتھوں ہی لگے گی۔ او بھائی جان، اوئے لویا ویچ، ٹین ڈبہ ویچ، کباڑ ویچ، او کوئی شے ویچنی نے؟ اوئے جھونا میں نہیں لانا۔ اوئے میرے توں نہیں لگدا، اوکھا کم میں کدی نہیں کیتا۔ اوئے میں تاں بوتلاں چکنا، اوئے لویا لینا واں۔ اتلے بازار وچ۔ او میں پاگل ہاں؟ او توں مینوں پاگل سمجھنا؟ او اُتے تاں ہلکا کتا ودا ہے، او میں لڑ ونجے، او میری ٹنگ تے چک پاوے، او میں ایدے ویسا ایدے۔ ہاں۔ لویا ویچ، ٹین ڈبہ ویچ، کباڑ ویچ۔ اوئے شبو ماچھی، اوئے بڑا وڈا گیٹ ہے۔ اوئے اتھے تاں لگدا کوئی امیر رہندے ہوسن۔ او کیوں نہ اس ڈیرے تے جاواں؟ او شاید کوئی پرانی مشین، او کوئی پرانی ٹرالی، او کوئی پرانا ٹریکٹر لبھ جاوے۔ او مینوں پھرنا ہی نہ پوے جیہڑیاں میں بوتلاں چکنا۔ او ادھر جانا واں۔ او لویا ویچ، ٹین ڈبہ ویچ۔ اوئے اندر تاں کوئی نظر ہی نہیں آندا۔ او لویا ویچ، ٹین ڈبہ ویچ، کباڑ ویچ، چھان بورے توں۔ اوئے شبو ماچھی، اوئے ایتھے تاں کوئی نہیں۔ اوئے اگے جا، متاں کوئی اگے ہووے۔ او چل چل۔ اوئے ٹین ڈبہ ویچ، چھان بورا ویچ، لویا ویچ۔ کباڑ وی اینا اکٹھا ہویا پیا، کوئی بھائی کباڑ والا ہی نہیں آندا کہ کباڑ ہی ویچ۔ جتیاں کی، بوتلاں کی، گند پیا۔ چل بھانڈے اوتھے رکھاں۔ دُدھ گرم کر لواں، کافی دیر دا پیا، نہ خراب ہو جاوے۔ ٹین ڈبہ ویچ، لویا ویچ، کباڑ ویچ۔ لگدا بھائی آیا، ذرا لے لین لویا ویچ لواں۔ بھائی، رکیں اک منٹ، بھائی کباڑ والیا۔ کی ویچنا نے؟ او بھائی، ویچنا تے بڑا کچھ ہے۔ کباڑ کے دس نا مینوں، بوتلاں کیویں لینا، جتیاں کیویں آ تے لویا کیویں لینا موٹا؟ اوئے اسی تاں، گل سنو۔ ہاں۔ اوئے اسی تاں ہر شے لے لینے آں، کوئی دین والا ہووے سہی۔ او میں کباڑ دی گل کیتی اے، بہتی بک بک نہ کر تے اگے آن دی کوشش نہ کریں، ایتھے کھڑا ہو تے میں لے کے آندی پئی آں، ٹھیک اے؟ توں تاں ایویں لڑی جانی، میں وی کباڑ دی گل کر رہیا۔ لویا ویچ، لیلن ویچ، سکیاں روٹیاں ویچ۔ او بھائی، میں وی کباڑ دی گل کرنی، ایتھے رک، میں آندی پئی آں لے کے۔ چلو اج بھائی آ تے گیا تے گند مک جائے گا۔ او بھائی، ایہہ لویا ای تے لیلن اے۔ تے ایہہ جتیاں توڑا بھریا پیا۔ ایہہ جتیاں؟ ہاں، تے ویکھ کیویں لیندا انہاں نوں۔ او تسی گھر وچ تاں دو جی ہو۔ ہاں۔ تے ایہہ توڑا بھر کے رکھیا ای آ۔ او کسے دی مسیتوں چوری کر کے لیانی؟ اوئے اسی جتیاں پاندے نہیں آ، ٹٹ نہیں جاندیاں جتیاں، بیکار ہو جاندیاں تے جمع کر دئی دیاں نیں۔ او اتنی جمع کر دیو؟ توں بہتیاں گلاں نہ کر، ریٹ مکا، ریٹ کرن والی گل کر۔ اچھا، گل سن میری۔ ہاں۔ نہ 30 تیرے، نہ میرے۔ ہاں۔ میں کرنی انصاف دی گل۔ او میں آں کباڑیا، شبو کباڑیا۔ ہاں۔ او میرا علاقے چ ناں ہے۔ او مینوں سارا جگ جاندا ہے۔ او بھاویں مینوں گھر والے نہ جاندے ہوون۔ اچھا، انج ہے کہ میں ریٹ لیساں 40 روپیے۔ منظور ہے؟ اچھا، چک، چک، جلدی کر۔ چک لے، 40 روپیے چک۔ ٹھیک ہے نا اتنا ریٹ؟ ہاں، ٹھیک، ٹھیک ہے۔ اچھا، پھڑ توں ہن پیسے۔ پیسے پھڑا۔ آ پھڑ پیسے، توں پھڑ۔ اے میں بڑا ایماندار بندہ، ٹھیک ہے نا؟ او مینوں شبو کباڑیا کہندے نے۔ اچھا، ہن بہتیاں گلاں نہ سنا تے چک تے اگاں جا۔ آ پھڑ پیسے، ہتھ کر نا۔ چل، اپنے توڑے دا منہ کھول۔ او پیسے چیک کر لے، پورے نیں؟ چیک کر لئے نیں میں۔ ہاں؟ پچھے ہتھ کر، توڑے دا منہ کھول۔ اچھا، اے لے، اے لے۔ اوئے ٹوکری سمیت دے دے نا۔ ٹوکری سمیت دیندی پئی اگر۔ او کل کیہڑے ٹائم آ جاواں؟ اپنے پھیری دے ٹائم تے آنا، کیہڑے ٹائم آنا؟ تیرے گھر ماں بھین کوئی نہیں، ٹائم پچھدا پیا ہیں؟ تینوں شرم نہیں آندی؟ او میں تاں کباڑ لین دی گل کر رہیا۔ او کیہڑا کباڑ؟ آکھیا تے کل آ جاویں اپنے ٹائم تے۔ اچھا چلو ٹھیک اے، ٹھیک اے۔ جا۔ آ گل سن، او اک گلاس پانی دا مل ویسی؟ اے اگے جا کے پانی پیویں، تیرے واسطے تے پانی لئی بیٹھی آں۔ جا۔ ہاں، کیہڑے ٹائم دی گل کردے نیں، شرم نہیں آندی؟ میرے پیو نے ویکھ لیا تے حال ویکھیں کی کردا۔ اوئے لوہا ویچ، چین ڈبہ ویچ، کباڑ ویچ۔ او کباڑیا، ادھر آ۔ ہاں جی، ہاں جی، آ گیا کباڑیا۔ اے ویچنا اے؟ او ایہہ ویچنا ای؟ آہو۔ او توں پاگل تاں نہیں؟ او ایڈی وڈی نویں مشین اے۔ پاگل والی گل کیہدے وچ کی آ؟ ویچنا توں لوہا لینا اے، لوہا پیا توں لے۔ او نہیں، نہیں، او کدھرے چوری دا تاں نہیں؟ او تینوں میں چور نظر آندا پیا؟ میرے ڈیرے تے کھلو کے مینوں چور کہی جاندا توں۔ او توں لینا اے کہ نہیں لینا؟ او تیرا منہ ہی چوسی ہوئی امبی آ رے چورا، تیری شکل ہی چوراں آر اے۔ او یار، توں جا ڈبل کدو، توں تاں لینا ہی نہیں اے کچھ۔ اے مینوں لگدا کہ توں چک لیا توں کچرے چوں۔ او میں چک کے نہیں لیایا، میں کباڑیا۔ او میری حق حلال دی محنت اے۔ او تے نظر آ رہی اے نا، نظر آ رہی اے۔ او جا ڈڈھ دے منہ والیا۔ او جا ڈبل کدوا، ادھر جا۔ او ایہہ تیرا اپنا اے؟ او مینوں تاں لگدا اس ڈیرے تے توں نوکر ایں۔ چوہی دے منہ والیا، چوہی ورگا تیرا منہ اے۔ اللہ تعالیٰ دا شکر اے، سارا ڈیرا اپنا اے۔ جے تک تینوں زمین نظر آندی پئی اے، ہاں، میری آ۔ او جا جا، او مینوں لگنا اے شکلوں منگن والا۔ او توں لینا ہی نہیں اے نا، چل دفع ہو۔ او میں لینا اے۔ دفع ہو توں اتھوں۔ او نہیں، نہیں، او میں لینا اے۔ دفع ہو توں، نہیں لینا سی۔ او لکھ لعنت ای۔ او جا، توں مینوں دے دے۔ میں بلاواں؟ بلاواں نا پتر۔ ہاں ابا، آ رہی آں۔ ہاں ابا، بول، کی کہہ رہیا ایں؟ میں تیرے پتر ایہہ پچھوں آں بھئی جیہڑا کباڑ جیہا ویچدی رہی اے، بندہ کتھوں آ؟ اوئے ابا، مینوں کی پتہ کون اے تے کون نہیں، میں تے کباڑ ویچیا میں۔ مینوں بلا لینا سی بھئی ایہہ کباڑیا اے تے کباڑ لیندا اے۔ اوہ سارے چہرے کھڑا رہیا تے بھرا تیرا کپتا جدوں میرے نال لڑے دا بھئی میری بھین جوان ہیگی اے، ایتھے کوئی آ کباڑیا کباڑ خریددا رہیا، آنڈ گوانڈ وی گل کر سکدا اے۔ اوئے ابا، کباڑ سی تے کباڑ ہی، ایہنوں کباڑ ہی ویچیا، میں کیہڑے اوتھے کوئی چوری کر لئی اے؟ میں کیہڑا اوتھے کوئی غلط کیتا اے؟ میں تے کباڑ ہی ویچیا نا، یا کہ میں عشق لڑا رہی سی، یا کوئی اکھاں لڑا رہی سی کباڑیے نال۔ او بھرا تیرا کبا جیہا اے، تے اوہ آ تے تیرے ٹوٹے کر دیسی۔ اوہ آکھسی بھئی ایتھے کون بندہ آیا اے؟ آ سائیکل دے ٹائر لگے کھڑے نیں۔ اوئے ابا، میرا کوئی قصور ہوئے گا تے بھرا ٹوٹے کرے گا نا، ایویں تھوڑی کر دے گا میرے ٹوٹے۔ لوکاں دا نہیں منہ پھڑیا جاندا، لوکی بڑا منہ ماردا اے۔ اوئے ابا، کباڑ وی تے ویچنا سی، گند کدوں دا پیا گھر دے وچ۔ او چنگا، چلو ویچ دتا ای تے ذرا خیال کریں۔ ٹھیک اے ابا، میرے ولوں کوئی ٹینشن نہیں تہانوں۔ ہاں۔ آہو۔ وی کر، کیوں شور پائی جانا ایں؟ جیہڑی میں تینوں گل کیتی، میں تینوں صحیح گل کیتی اے۔ او کی کھپ پائی اے، کی باسے کردے؟ ہن دس آ اے بھائی۔ ہیں؟ کی تماشا لایا جے گھر جے؟ آ بہہ توں۔ ہیں؟ بہہ جا۔ توں دس ابا، کی کھپ پائی اے؟ پایا، کی کھپ پائی؟ کون آیا سی ایتھے ابا؟ بھائی آیا کوئی نہیں۔ ہاں۔ اوہ بعد دی گل اے۔ پہلاں مینوں تسی ایہہ دسو، اوتھے ابا بہندا سرہاندی، تے تسی سرہاندی بہہ کے وڈے چھوٹے دا احترام ہی بھل گئے او۔ او بہہ جا، بہہ جا، مینوں پتہ سارا، مینوں بہتی نصیحت نہ کریا کر۔ منجی اک ہی اے، ایتھے بہہ جا، اوتھے بہہ جا، گل اک ہی اے۔ آئی سمجھ؟ مینوں بہتی میری اماں نہ بنیا کر توں۔ پر آیا کون سی، مینوں ایہہ دسو پہلے، کی کھپ پائی سی گھر چ؟ ابا دس۔ دس ابا توں وی۔ کباڑیا آیا سی شبو۔ اچھا۔ اوہ جیہڑا گھر دے لتر لتر ہیگے، بھانڈے ٹوٹے بچے آئے، اوہ چھوہری ویچے۔ اوئے ایویں نہ کسے نوں گھر چ واڑ لیا کرو۔ ایویں للو پھنجو کوئی آیا، اوہناں نوں اندر واڑ لیا جے، ٹھیک اے جی، اپنا کم۔ تہانوں پتہ جوان بھین میری گھر ہیگی اے، ہیں؟ تہانوں کوئی نہیں پتہ لگدا۔ میں تے سامھے بیٹھا، میرے کول روبرو وکے نیں بھانڈے۔ ہاں، مگروں وکے نیں۔ ٹوٹے بچے جیہڑے آ، اوہ ویچے نیں۔ او دھیان رکھیا کرو گھر چ۔ اللہ خیر کرسی۔ میرے پچھوں جو مرضی آندا رہوے، تہانوں نہیں پتہ لگدا ہیگا۔ تساں آپے تاں کہیا سی کہ گھر آ جائیں تے مال تینوں دیواں گے۔ او ترٹ مویا، تینوں میں کہیا سی، ایہہ تے نہیں سی کہیا کہ اندر ساڈے وڑ، کباڑ لینا تے اوتھے کھلو کے کباڑ لیندا، اوتھے آواز مار۔ ہاں جی بھائی۔ آ کون اے؟ ایہہ بھائی، ایہہ کباڑیا جیہڑا کل کباڑ لے گیا۔ او کیہڑا کباڑ؟ پچھے کھلو توں وی۔ اندر کساں واڑیا نیں، مینوں دس پہلے۔ او بھائی، میں نہیں واڑیا سی، تینوں آہندی پئی ترٹ موئے نوں کہ تینوں موت اندر کی لینا اے؟ اوئے، ایتھے کھلو، ایتھے ہی۔ ایتھے کھلو۔ اوئے، اوہنے نہیں مینوں واڑیا۔ اندر کی لینا اے؟ او کباڑ لین آیا جی۔ تے کباڑ لینا اے، بوہے تے کھلو۔ اندر کی لینا اے توں؟ او غلطی ہو گئی جی، غلطی ہو گئی، معافی دے دیو۔ ہو گئی۔ مینوں تیری نظر دا سارا پتہ لگدا پیا کہ توں کساں نوں ویکھدا پیا نوں۔ آئی سمجھ؟ او میں کسے طرح نہیں ویکھیا جی، تہانوں کوئی غلط فہمی ہو رہی اے۔ مینوں سارا پتہ نظر آندا پیا، تینوں دساں۔ چل اگاں لگ۔ چل سیما، مینوں نظر آ رہیا جے توں کباڑ دا سامان ویچدی پئی اے نا۔ چل گھر چل، تینوں میں کہندا اوتھے چل۔ میں نا آپے نبڑنا۔ چل ادھر آ توں۔ چل توں وی ادھر آ۔ چل اگے لگ۔ اگے لگ اگے۔ ایتھے کھلو ایتھے۔ ہاں۔ توں بڑا وڈا کباڑ ہیگا نا۔ ہاں، میں کباڑیا کم کردا ایں۔ ہاں جی۔ تینوں میں اک کم دسنا وا۔ دسو۔ توں ایہہ پھیری پھوری لانی چھڈ دیں گا۔ اچھا، دسو جی، دسو۔ توں سیٹھ ہو جائیں گا۔ اوئے، او کیویں؟ ایہہ نال دا پنڈ ہیگا ای۔ ہاں۔ اوتھے ہاشم دا ڈیرا ای، چودھری ہاشم دا۔ اچھا۔ ٹھیک اے؟ جی، جی۔ اوتھے سامان اے لوہے دا۔ اچھا۔ توں ٹریکٹر بھر کے لے کے جائیں گا لوہے نوں۔ او چنگا موٹا لوہا اے نا؟ موٹا لوہا، توں قسمے یاد کریں گا کہ واقعی پھیری دا نہیں لاؤں، کم چھڈ دیں گا توں ایہہ۔ توں سیٹھ ہو جائیں گا۔ اچھا۔ ہاں، توں اوتھے آ کے ہاشم دے ڈیرے دا پچھنا اے، ہاشم چودھری دا۔ ہاشم چودھری دے ڈیرے تے آ جاواں۔ اوتھے اپنی، اوتھے توں میرا ناں لینا تے تینوں سامان دؤگا، ویکھیں۔ پپو دا ناں لینا۔ پپو دا ناں لینا ای تے ویکھ توں یاد ہی کریں گا کہ واقعی دسیا سی مینوں کسے نے۔ او چلو ٹھیک اے جی، بڑی مہربانی۔ تیرا کم چھٹیے گا شاہدا، ٹینشن نہیں لینی توں۔ بڑی مہربانی جی۔ ہاں۔ اوئے، آ چودھری ہاشم دے ڈنگر ہن۔ اوئے، کیڈا مال ڈنگر اے۔ اوئے، واقعی چودھری ہاشم تاں بڑا کوئی امیر اے۔ بھلا ہووی، بھلا ہووی۔ او تینوں قربانی تے لاواں۔ او تیریاں بوٹیاں کھاواں۔ او چودھری ہاشم۔ ہاں جی۔ تینوں کہیا سی نا، اوہ بندے دی نیت ٹھیک نہیں ہیگی۔ اوہ کباڑ دی، اوہ جیہڑا کباڑ لین آیا سی، کباڑیا۔ ہاں، ہاں۔ اوہدی نیت ٹھیک نہیں سی، مینوں اپنی اکھیں ویکھیا ای۔ اچھا۔ سیما دے نال۔ اچھا۔ ہاں، تے میں اوہنوں بلایا دھوکھے نال ایتھے۔ اچھا۔ ہن آپاں دوواں دا وی ٹنگاں ٹُنگاں بھن دینیاں اوہنوں، مار دینا اوہنوں۔ ٹھیک اے۔ اوہنوں آکھیا ای آ؟ اوہنوں آکھیا ایتھے ہی آئے گا۔ دیکھو، کباڑ دا اوہنوں لالچ اوہنوں لالچ دتا ایتھے دا میں۔ ہن کہ وڈا سامان اے کباڑ دا، توں سیٹھ ہو جائیں گا۔ تے اوہنے آنا اے، آپاں ایتھے لکنا اے۔ چل۔ ادھر آ جا۔ کوئی بڈھا ہی ہو گیا اے۔ ویچ کباڑ ویچ۔ ٹین ڈبہ ویچ، لوہا ویچ، کباڑ ویچ۔ اوئے، لگدا تے ایہہ چودھری ہاشم دا ڈیرا اے۔ او میں پہنچ آیا، پر ایتھے بندہ بندہ کوئی نہیں۔ اوئے، کتھے گئے او؟ اوئے، میں تاں ٹر ٹر کے وی تھک گیا۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اوئے، 10 کلے ٹر کے آیا میں۔ او کوئی بندہ وی نہیں ایتھے تاں۔ اوئے۔ ہلے۔ ادھر آ جا۔ ہاں۔ ہلے۔ بڑا کباڑ دا سامان لینا ایں؟ اج جی تساں بلایا سی نا مینوں۔ اسی تینوں بلایا اے۔ تینوں بلایا، تینوں کباڑ دینے آں، تیری ٹرالی بھرنے آں۔ توں ساڈی عزت تے نظر پائی بری، ہیں؟ تینوں ایہدا انجام ہن اسی دسنے آں۔ نہیں، میں کوئی نہیں پائی بھائی جان۔ او کی ہو گیا تہانوں؟ تینوں نہیں چھڈنا اسی۔ او دھوکا کر رہے او میرے نال۔ تینوں نہیں چھڈنا اسی۔ بنھ اینوں۔ اے چھڈ بچے۔ آ بنھ اینوں۔ او تساں دھوکے نال بلایا مینوں۔ او تینوں میں دسنا، پھڑ پھڑ ڈانگ۔ کی کر رہے او؟ او توں کون اے؟ بھائی غریب نال۔ اوئے ادھر چھڈ ہتھ۔ مار ایہدے پراں منہ اتے۔ کباڑے کیوں دے؟ ساڈے گھر دا مسئلہ اے کہ اوئے ساڈی عزت دا دشمن اے۔ توں کون اے؟ اوئے اینوں پتہ میں کباڑیا۔ توں جاندا اینوں؟ آہو۔ توں وی ایہدے نال ایں؟ او نہیں۔ چل میں پتر، تینوں کہیا نکل جا اتھوں، چل۔ او جا توں۔ ساڈی اسی نہیں چھڈنا اینوں اج۔ نہیں، میں اینوں بنھ دے گا۔ تینوں میں کہیا نہیں چھڈنا اسی اینوں۔ بچا لے بھائی، مینوں بچا لے۔ او میں اینوں پھڑا جا ذرا، اوہنوں بنھیا اسی۔ ہاں، توں کی چاہنا ایں؟ اے میرے علاقے دا کباڑ اے، تینوں کجھ نہیں کر سکدے تسی میرے ہوندے۔ اوئے جا چوہی دے منہ والیا۔ ہیں؟ او بچدا، بچدا میرے توں۔ اپنی صحت ویکھ۔ چل جا، نکل جا۔ پائی کھڑا اے۔ ویکھاں گا تینوں میں۔ اساں اینوں اج نہیں چھڈنا۔ میں اینوں ایتھوں چھڈا کے جانا اے۔ او نہیں جانا نے۔ چل۔ او تینوں میں کہنا اینوں چھڈ دیو۔ ارے کیتا کی اے یار؟ اوئے ایہنے ساڈی عزت تے ہتھ پایا۔ توں نکل جا۔ اینوں ڈانگ مار، ایہدے ڈانگ۔ تینوں چھڈنا نہیں میں۔ اوئے۔ اوئے پھڑ اینوں وی۔ اوئے گیا، گیا۔ اوئے با پھڑ اینوں۔ پھڑ، پھڑ اینوں، پھڑ۔